أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله مولانا العزيز. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد رسول الله النبي الأمي وآله وبارك وسلم وصلوا عليه. بلغ الهدى بكماله كشف الدجى بجماله حصلت جميع خصاله صلوا عليه وآله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. تو مركز رب دي قدرت تھا ہر ذات تے نظراں پہلو ہے اس زمین اسمان دی کل عظمت اوقات تے نظراں پہلو ہے دیہ تے کوڑے تے چڑھنا ہے ول رات تے نظراں پہلو ہے ایک میں تنی تے رواج دے دار کائنات تے نظراں پہلو ہے بعد حمد و صلاة رب السلام دعا فرمان اللہ سے ساری دی حال جبور فرمان دلی دعا ہے اللہ پاک بانی میں فرس بندی خیر فرمائے اللہ ان اقبال جس کے بعد مرادی کا تعدا فرمائے اللہ اسا سارے کو حضور دی شریعت تے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ اسا سارے کو حضور نال حضور دی آل نال حضور دے علماء نال محبت کرن دی توفیق عطا فرمائے اور جتنا دوست لوگ اکٹھے اللہ پاک اسا سارے کو اپنے گھر دی اپنے حبیب دے روضہ پاک دی زیارت نصیب فرمائے آمین جڑا اتھے بیٹھے ہو آمین اچھا میرے بھائی جناب قاری محمد اسلم نشاری سے خوبصورت انداز نال اپنے کیونکہ اپنی حاضری پیش کر دے سب تو قبل پہلے نوجوان خوبصورت انداز بیان کتاب فرما دے تے اللہ پاک دے دل وچ عشق محبت دی اضافہ فرمائے جتنے اہل سنے بیٹھے اللہ سارے دی خیر اللہ حضور دے ذکر دا صدقہ سا سارے دے صغیرہ کبیرہ عطا فرمائے اچھا بھی شاعری کو گواش دے اصلاح نال خوب دی تھوڑی جی اگر برداشت دی تے لوچا چا دے کرو چا جدی سیاد ٹھیک ہے ہاتھ چلتے تو لوکاری ٹرک بھر کٹ کے بولو سبحان اللہ اللہ کرے جڑے ہاتھ اٹھتے تو مولا کہیں موزی دے محتاج نہ ہو کہیں بیماری دے وچ مبتلا نہ ہو اللہ کرے ہاتھ سلامت رہے جڑا سرکار دے نال ہو اور برداشت کر سکتے ہیں گل جڑا کرنا چاہنا توجہ پوری پوری دس استاد دے جڑا پیو والا گل میں جڑے کوڑے ہو برداشت کر سکتے ہیں استاد دے جڑا پیو والا اودی نو جگ وچ ناکامی ہے صبح جڑ کے شامی تیرے ڈھائی فطرت خناس نوامی ہے جڑا اپنے آئیت لکندے ہوئے نت بیر وچ لفظہ خامی ہے جدی آنکھ وچ موج حیا کہنی توڑے پوتر ہی سمجھ حرام جب کو سمجھ آسی ہے ضرور بلے سے سبحان اللہ اگلا جملہ سمات ہوا نسی گھر وچ قدر خاص ہوئے نسی گھر وچ قدر خاص ہوئے باہوں ڈھیر کو عزیز بڑھنا پائے اجا شہر دے شوق تو رکدا نہیں ہمیں قدم قدم تے چڑھدا پئے اے ہے پئی او وی ہوے ہا بے بیلنس کارا کوٹھا بدلے جیدا دا وسیعت دے کچھ چٹے کپڑے پاتے دے کے برداشت نہیں کرے دا اے ہے پئی او وی ہوے ہا ایویں ہک نو اگلی گڑدا پئے تھوڑے موج مرن دے نیڑے ہے اجا بے دے حق دا تڑدا پئے دیکھا جوتا پئی پتہ لگ ویسے اگو راز سفیڑے کھول کو سے جڑے مار کرے دی دیکھے تے مزاج تے جل کے دل کو سے صحیح راضی دا سبحان اللہ تے دے آیا گناہ سب دل کو سے بویو موج رسا کے آقا کو وال ہک ہک دا تے مل کو سے اگلا جملہ ہی اللہ چھوڑ جو ہک ہک دی قیمت کر کر کے تو اپنا عمل کر لے کر اللہ سے سارے کو قیمت کو لامان عطا فرمائے آمین آقا میں ساتھی سن میری برداشت کی تمہیں ہاتھ لہرا کے آقا سبحان اللہ ہک ہک دی قیمت کر کر کے تو اپنا عمل نہ رولا کر نت بے وچ چوڑا چوڑا ہی کدی اپ چائے بھی بولا کر رب عیب کہے دے ہر کہیں دے تو کہے دے عیب نہ کھولا کر بیٹھے کاتب ماور جن موٹھے دے کو سوچ سمجھ کے بولا کر اگلا جملہ علاوہ چا کر توجہ ہوے ہاں ہاتھ کو ہاتھ بلند کر کے بول سبحان اللہ انسان زمین تے ریڑ تے ڈول نا غرا تھی تمنا نے چلے جدا اتفاق نہ بہت آونی ہے او بولے سبحان اللہ اللہ کرے ایمان دے آو آمین اپ اللہ کرے کلمہ پڑھ دے آو اوے اللہ کرے کلمہ نصیب تھی وے کفن نصیب تھی وے جنازے تھی وے قبر مل کو آمین اللہ
دعا کے گھر ہر نماز دے ملے ہن سن انسان زمین تے ریت تے ٹر نا گھر راتھی تے مرنا نہیں حق دارے دا حق کھادا پئی رکھ سینے سیتا ہے مرنا نہیں مظلوم غریب یتیم دا سن حق نہ پی تے مرنا نہیں حق دار ہی جی دے پتر تے نا حق دار ہی تھی تے مرنا دل تے ہاتھ رکھ جملہ سماعت کر جو تھی بھیڑ دے جڑا ترکے کو ونے نہ کر چالو دی بخشش دیو دے مال تے روز جڑا ونے رب دے گھر دے بخشش نہیں کھا کے مال یا دی دے دا رکھے سجدے سر او دی بخشش نہیں ہن توجہ ہی کر گستاخ رسول دا موج بھاوے ونے کعبے مارو دی بخشش پڑھے کلمہ دل وچ بوکس رکھے اے چھے دل بے ایمان دا کیا فائدہ جدے اندر دا مار انسان بنے او سخری جان دا کیا فائدہ کھڑا درد رہے کرے چور چوری اے چھے اقرار دا کیا فائدہ جڑی ذکر حضور وچ بولے نا او بدبخت زبان دا کیا فائدہ زبان کدا لے سی چلے نا حسن ہتھو والے جیسے دل چمڑ دے نا اس پوچھو نا ماں کو بادشاہ دی ہار جس ویلے زبان تے مورہ لگ گئی نہ ہتھ تے پیرا دوائی دے اوتھے ہی بول پون والا تیرے محبوب دے ذکر دی محفل وچ بلند کر کے آہدا سبحان اللہ ہت لہرا گیا تھا سبحان بڑو اترو سرکار دی ذات تے ایک انو شیر سرکار دی رحمت دی عکاسی کرے تے حضور دے غلام نو جملے والا اس تو بعد انشاءاللہ ایک انو شیر میں وحید دی مناسبت نال میں پڑھ سکدا کو سمجھ آوے تے ضرور بول کو سبحان اللہ سمجھ آوے تے جوشی نہ کرے سبحان اللہ دی اب پہلے نبی یا رسول اللہ دے دور دے اندر انہاں دے اوپر دا بندہ اگر کوئی گناہ کرے آ دروازے تے لکھی جویں دا ہاں مٹھیاں تے تحریر ہووے نہیں ہے شکلا چینج ہووے نہ انسان کول حیوان بنوے نہ ہے جرم تا ساڈے کول نہیں تھیندا ساڈے دروازے تے نہیں لکھیا ساڈے مٹھیاں تے تحریر نہیں ہوئی ساڈا شکلا چینج نہیں ہویا گناہگار تو اسا وی ہے بدکاریا ساڈے کول وی ہو جے غلطیا ساڈے کول وی ہو جے ساڈا شکلا چینج نہیں ہویا ساڈے چہرے نہیں بدلے بل بل پوسی تیری سرکار دا محبت بل بل جملے کیوں نہ لاوا جو اے تے دا کرم ساڈا رہے کفرم اے بماری دا شکے سرکار نے ساڈے آئے ماتے پردے پاس چھوڑے رات لہرا کے بولے سبحان اللہ اے تے دا کرم ساڈا رہے گئے بھرم اے بابا اے دشک نا بچا چھوڑے دیا تے دا اے شان ہے یار سن لے کیڑی شان
حضور اگر فرش دے اوی سب سے تے پاون دیا بل فرما رب حبلی امتی رب حبلی امتی مولا میری امت کو بخش حضور اگر معراج تے وجے اوتھے بھی ول جملے علاوہ اللہ فرمائے محبوب امت سرکار فرمائے اللهم اغفر لي امتي مولا میری امت کو بخش اگر یوم حشر ہو تمام نبی رسول اپنے مقام تے تشریف فرما ہو تیرے اور میرے رسول عرش دا پاو پکڑ کے مولا میری امت کو بخش مولا میری امت کو بخش امتی سرکار دا ذکر بھی سنا بیٹھا ہوئے سبحان اللہ لالا اے وچھا دیتا نہیں حد لہرا کے بولے سبحان اللہ یا رسول سرکار دا کرم تے چہرے سلامت دے سرکار دے نام دی حد تے اٹھدا تے کہندے نام دے اٹھ سی لہرا کے بول سبحان اللہ اے تے دا کرم رہ گیا سادا بھرا اے بمار اے دشک لا بچا چھوڑے نہیں تے نا اے احسان ہے خوبصورت شعر جڑا میں پڑھنے لگا انشاءاللہ اگر سمجھ آ گئی تو اللہ کرے نہ موسی بول سبحان اللہ ویسا سال ویسے سبحان اللہ کوئی حجر تر کے آئے تے کی تعظیم لیو سہی شجر تر کے ابو جان مٹھی دے اندر پتھر جو پا کے آئے بل آ کے حضور دے بارگاہ وچ دیجے اگر اللہ دا سچا رسول ہے انسان میری مٹھ دے اندر کیا ہے سرکار نے فرمایا کملا نہ تھی کملا توے ہو گیا تے کو حیا نہیں اللہ رسول کو نہیں منیا میں دسا یا مٹھ علی شے دسا وے سرکار نے اشارہ فرمایا مٹھ دے اندر جڑ کر کر پتھیاں او بھی مو پر شاد اللہ الہ الا اللہ
وحده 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 لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله عبده ورسول اگر حضور دیوان کا جو دیا وے تو اکھے اللہ در سچا رسول تے درخت تو تیری کبھی چلے وے سرکار نے فرمایا وا صلی سلام نے درخت تو اکھے رسول نے یاد فرمایا لے یہودی نے وے درخت تو اکھے تے کتے رسول یاد فرمایا لے پر سن وے درخت دی کوئی زبان ائی یہودی کو پیرا یا پہ علی دہا او کہ تورا حدیث ہی تا ہویا یا تا سے جانے کے تہا سے یا کہ مدر سے تے پڑھن وے نا سن محبت رسول ہے سرکار نے سرکار کو اللہ نے طاقت عطا کی دی ہے جس نے یہودی نے وجہ کرے سلام اندر سرکار دے رکھ سجے ہلے بلا تھمے ہلے بل زمین کو چرتا ہے سرکار تک تک وچ حاضر تھے پتے پتے دے وچ آواز اونے پڑی ہے اشھد اللہ الہ الا اللہ واشھد ان محمد عبد و رسول ہن شیر سن ایمان دا رہو سی دل تھر پر تو سر پر سبحان اللہ بل اون کیا کہہ سکے دے شاہ دے حضور دی رحمت دے اونے وال یہ جملے آکھیا نا حکم تے نے کو سن کوئی حاجت
رکھ کہیں تلوار تے گل لکھلا یا چچرے لفظ پاک سنا یا دھیدی فجر کو چھل لکھلا مغسور تے مانگے سنت تاوے کڑے لے ایک رات چوجتے افل لکھلا دو جگلا سگلا لہے تنزے تیڑی نالے سارے جہاں خاندے پہوے سوڑا سارے رسول دی عظمت دبر آئے گا شیر سماعت فرما ملکوت دا سردار صدرات بن کے رک گیا ملکوت دا سردار کے گواہدر جبریل امین جبریل امین گواہدر ملائکہ رسول نے جنا گواہدر شیر سماعت فرما ملکوت دا او سردار بھی صدرات بن کے رک گیا جبریل تو بولے جو حل سیار جبریل تو بولے جو حل رستے تاری لالین دے تو جگ لہار سگدہ لہی وے سوڑا تو جگ لہار گزرے دا بیٹھے اج تو 25 سال پہلے اللہ کوثر صاحب سے قلم چاندی اور ترجمانی کے دیے کیا دا بیٹھے سکھ دی مرنا ونا بھائے ملت لے سویا کرو وعدہ بھلا سدے وے سویا گئے نا سکھ دی مرنا ونا گزرے یاد دیس کرو ابھی ہر کوئی نفرت نال دے کو پھر میں دل میں نے پیش کرو ایک چکر لکھا اٹھا پھڑی تھک چیڑا گے پردیش کرو کتا خوش وسدے چلاب دے سیب یہ میں پوچھنا موسیقی
حضرت گرامی